اللہ اکو ذات ہے تیری تے جو عیباں توں پاک اے۔ توں ایں حمد ثنا دے لائق، باقی ہر شے خاک اے۔ لا الہ الا اللہ، ایہہ کلمہ برحق اے۔ سب توں وڈا ناں اے تیرا، اس گل وچ نہ شک اے۔ تے بچ گناہ توں میں نہیں سکدا جے نہ توں بچاویں، بھلیاں نوں توں راہ وکھا کے سدھے رستے لاویں۔ اعظم اتے عظیم وی توں ایں، تینوں سب وڈیائیاں، انور نے وی در تیرے تے آس امیداں لائیاں۔ میرے ولوں میرے پیارے پیارے پنجابی نال پیار کرن والیاں ساریاں نوں السلام علیکم، ست سری اکال۔ جیہڑے میرے سردار بھرا نیں اوہناں واسطے، سارے جتھے جتھے وی ہن خوش رہن۔ سب توں پہلاں تے معذرت خواہ، بڑی دیر ہو گئی اے۔ شوکت اپنے کماں دے وچ رجھیا رہندا اے۔ اوہ ہے نا جے آ ڈھڈ نوں بھکھ وی لگدی اے، کوئی بال بچے واسطے وی کدی کتے جانا پیندا۔ کوئی سبب نہیں لگا تے بڑیاں کوئی مہینے، 2-3 مہینے اس طرح پے جاندے نیں۔ اسیں وی اودھر ای پئے آں۔ ماسٹر بریندر سنگھ زخمی سن، بیٹی اک عظمیٰ سی، اک FR Ali سن، عرفان جٹو ہن تے اک ساڈے نیں علی جان شاہ، ہور وی اسے طرح جیہڑے نیں، کوئی نام مینوں چیتے وی نہیں آؤن ڈیا ساریاں کولوں نا۔ فیر ایہہ نا ساڈے جیہڑے اکبر صاحب سپین۔ اکبر صاحب نیں سپین توں، جیہڑے ساڈے مل صاحب نیں، بل صاحب نیں انڈیا دے وچوں، اوہ ساریاں دے کولوں معذرت۔ بڑی ہے وی چوکھا چر ہو گیا، فیر بندہ افسوس توں بغیر کی کر سکدا؟ کجھ حالات وی ایہو جیہے ماڑے نیں۔ اک میں ہن پتہ نہیں شوکت نوں اس چیز دا غصہ وی اوہ کرے گا یا ناراض وی ہوئے گا۔ اک سب توں پہلاں ایہہ معذرت کرنی اے، جنہاں نوں یوتھیے سددے نیں، نہ یوتھیے نیں نہ پٹواری نیں، سارے پاکستانی نیں۔ بس ایویں اساں ونڈیاں سنی شیعہ وہابی طرح جیویں ونڈاں نہیں پائیاں، سکول آف تھاٹ نیں، سوچاں وکھو وکھ نیں، ہے تے سارے بھرا ای آں۔ اوہ میں اک وار جذبات چوں لکھ بیٹھا ساں نظم، ایہہ اپنے شہریار آفریدی، ایہہ اوہ منڈا اک، اوہ مراد سعید، فیر گل دے متعلق، فیر اوہدے نال سی فرخ حبیب صاحب سن اک۔ اوہ جا کے فیر ہن نہیں نا پتہ لگدا، اوہ فرخ حبیب جیہڑا کنڈ وکھا گیا، اوہ مینوں اپنے آپ تے افسوس اے وی میں ایویں لفظ کیوں ضائع کیتے۔ اصل دے وچ جدوں بندے تے دکھ مصیبتاں آؤندیاں نا، اودوں ای اپنے تے پرائے دا پتہ لگدا۔ کئی بندے بڑے میرے نال کردے نیں، "اوہ یار آہ کی بنیا عمران خان؟" میرا خیال اے کسے حد سی نا وی جنا چر مصیبتاں نہ نا آؤن، اونا چر یار یا اپنے چنگے ماڑے دی پہچان نہیں ہوندی۔ ایہہ جو وی ہو رہیا، چنگا ہو رہیا، لوکاں نوں عقل آ رہی اے۔ جیویں دی اسیں قوم آں، ساڈے تے سربراہ وی اینجھ دے ہونے چاہیدے نیں۔ سانوں کوئی روٹی وکھا کے نا تے بھاویں سارا گنے دی ٹرالی نہیں، اوتھے کئی ویکھے نیں گنا کھچدے اپنی جان گوا بہندے نیں۔ ہن ایہہ ویکھو، کوئی آہ رزق روٹی تے کھانا تے اونا کو چاہیدا جنا بندہ زندہ رہ لے۔ ساڈا دین وی دسدا، انسان تے حیوان فرق وی ہونا چاہیدا۔ سانوں اک بریانی دی پلیٹ، اک سانوں صرف آکھن تاں لاہوروں پھڑا لاؤں گے، اسیں منہ چک کے ٹر پینے آں۔ کدی اسیں شعوری طور تے سوچیا ای نہیں وی بندہ کیہڑا چنگا۔ اسیں ایتھے اکھاں نال ویہنے آں وی اک دن کسے دے گن گاؤندے ہوندے نیں تے دوجے دن دوسرے دے نال چڑھے ہوندے نیں۔ بس سانوں پیسہ، مال، شو شپا، دنیا دا ٹور چاہیدا۔ ایہہ بس ایہہ گلاں نیں، ایہہ وی ساڈی مجبوری کوئی بنی اے۔ لکھیا وی بڑا کجھ، اوہ آہستہ آہستہ تہانوں سناواں گا۔ چلو، گلاں چوں گلاں ودھدیاں نیں۔ میں کجھ نا 2 کو مہینیاں توں، 2 کو مہینے تقریباً ہو جانے نیں۔ آہ جیہڑی اج تریک کنی اے شوکت؟ آہ 25 توں 1.5 کو مہینہ ہو گیا۔ جیہڑی اس مہینے دی پہلی، جیہڑا اگلا مہینہ لنگھ گیا نا، اوہدی جدوں اسیں 11 تریک، ایس دی 11 تریک نوں 1 مہینہ سی، ہن 1.5 کو مہینہ ہو گیا ہونا تقریباً۔ میں نا اپنے، ساڈے ایتھے کالج بنیا، امین پور کالج، ایہہ مولانا محمد ذاکر ایسوسی ایٹ کالج گورنمنٹ دا، اوہناں دے پروفیسر پنجابی دے نہیں سن۔ اوہناں مینوں آکھیا وی ایتھے ساڈے کلاساں لے۔ مینوں اوتھے جان دا اتفاق ہویا، کلاساں لین، بڑا مزہ آیا۔ کلاساں پڑھا کے 8 سال وچوں ریٹائر وی رہے آں۔ تے اوتھے جا کے پڑھایا، اوہ منڈے بڑا پیار کردے نیں پنجابی نال، بڑے ملنسار تے بڑی تابع فرمان جیہے نیں۔ اوہناں نے میرے کوئی ذمے لائیاں سن، اوہ میں ہن اس توں بعد نا، ایس جیہڑی آہ ویڈیو بھری جا رہی اے، اس توں بعد اوہ سناواں گا۔ پرنسپل نیں، بہت پیارے تے مٹھے نیں۔ کدی میں قصیدہ نہیں کسے دا لکھیا تے میں اوہناں دی شان دے وچ وی کجھ جیہڑی اک نظم سناواں گا۔ تے اج میرے کول آئے سن پروفیسر ساڈے نیں محمد اسحاق عارف صاحب، اوہناں دی کتاب ہے سی تاکاں مگروں جھات اگے۔ اوہ اج ایہہ کتاب دے گئے نیں، ہور مینوں ابھی موسم نہیں بدلا۔ اج آہ کتاب مینوں دے کے گئے نیں۔ ابھی موسم نہیں بدلا۔ ایہدے وچوں میری اک اوہناں نے آہ نظم وی جیہڑی اوہناں نے، میں اک اوہناں دی شان جیہڑا لکھیا سی، ایہہ جیویں اوہناں نے آہ میرے مطلب سچی بات ہے، میں نے اپنی زندگی میں جتنا بھی منظوم ادب پڑھا ہے، اتنا مزہ نہیں آیا جتنا مزہ اس کتاب کو پڑھ کر آیا ہے۔ ادب وہ ہوتا ہے جسے پڑھ کر علم کے ساتھ ساتھ مزہ اور لطف و سرور بھی حاصل ہو، اور اس طرح یہ ایک مکمل ادبی کاوش ہے۔ اور میں کچھ نہیں کہوں گا، بس اتنا ضرور کہوں گا، اگر آپ نے ساحر لدھیانوی، ساغر صدیقی اور جون ایلیا جیسے شاعروں سے واقف ہیں تو ضرور ایک بار اس کتاب کو پڑھ لیجیے۔ ایہہ نا اوہناں نے آہ میرے جیہڑے نا مضمون اک جیہڑا میں اوہناں تبصرہ کیتا سی، اوہ وی چھاپیا وچ۔ اوہ میں، اچھا، آہ ویکھ، گدڑی میں لال، گدڑی میں لال عنوان دے نال اک آہ ہے وے ایہدے وچ اوہ مضمون میرا چھپیا ایتھے۔ شوکت، ایہہ میں اوہ شعر جیہڑے پڑھ دینا، جو غزلوں کا ہے مجموعہ ابھی موسم نہیں بدلا، لکھا اسحاق عارف کا ابھی موسم نہیں بدلا۔ پڑھے گا جو اسے یارو بڑا مسرور ہوگا وہ، کہے گا واہ جی واہ واہ ابھی موسم نہیں بدلا۔ تخیل جیسے ساحر کا، تصور جیسے ساغر کا، کبھی جون ایلیا جیسا ابھی موسم نہیں بدلا۔ بڑے سادہ سے لفظوں میں کہا اظہارِ دل اپنا، سرور اور علم ہے یکجا ابھی موسم نہیں بدلا۔ میری انور دعا یہ ہے ملے شہرت بڑی اس کو، ہر اک جا اس کا ہو چرچا ابھی موسم نہیں بدلا۔ ایہہ سی اوہدے تے منظوم تبصرہ سی میرا، ایہہ ابھی موسم نہیں بدلا۔ اللہ اس کتاب وچ برکت پاوے۔ میرے دوستو، تسیں جتھے وی ہو راضی رہوو، خوش رہوو۔ تے میرے اک ہے نیں فاروق صاحب نیں چدھڑ، فیر ہے نیں میرے مہر وارث صاحب، اوہ وی بس نت جدوں کتے فون آئے گلہ کردے نیں وی توں دوا دو کیوں نہیں ویڈیو چاڑھدا۔ تے ایہہ میرے نا اصل دے وچ شوق نوں پے جاندا نا کم۔ جیہڑا ایہنوں، اس کم نوں جاندا اے، ایہدی اوہ جیہڑی ایہدے اتے چاڑھنا، لکھنا، پڑھنا، ایہہ تے سارا ایہو جاندا اے۔ ایہہ فیر جدوں ویہلا ہوندا، فیر اسیں اوہ شوقیہ تے نالے تسیں میری تے، میں تے دعا ای کر سکنا، اللہ کرے شوکت دے اینے اوہ فالوور ودھ جان وی اوہ جیہڑا کوئی ایتھوں وی پیسہ ٹکا آؤن لگ پئی سو نا، تے فیر شوق لگ جائے۔ ہن ایہہ صرف شوق دے نال ای آؤندا، پیسہ ٹکا تے لبھدا کوئی نہیں۔ اوہ اللہ کرے گا تے جدوں رب برکت پائے گا ایہدے وچ، ہور زیادہ ساڈے فالوور ودھ جان گے تے مڑ ایہدے چوں وی کوئی شوکت نوں لبھن لگ پئے گا تے رلکیا رہے گا شوکت۔ ہن میں ساریاں کول، ماسٹر بریندر سنگھ زخمی یا ہور جیہڑے سنن والے نیں، سب کولوں معذرت کردیاں ایویں دیر ہو گئی اے۔ اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے۔ اس توں بعد میں آہستہ آہستہ جیہڑیاں نظماں نیں اوہ چاڑھاں گا تے آخر تے فیر کوئی گل بات کر لاں گے۔ تہاڈا ساریاں دا خدا حافظ۔